آکھے نہ میں کو پتر دی مجھے نہ ملک نہ مال دی مجھے تاہے کام نہ دے لال دی مجھے او ہے کون چاہیے کتے میں مجھیاں آکھے مکھ چندر بدر شاشانی ہے مٹھے چمک دی لات نورانی ہے کالی ظلف تے آنکھ مستانی ہے مخمور آکھی ہے مد بھریاں سبحان اللہ مسلمانوں خدا دی قسم جیڑا نیر وہا کھڑ دے عرب دا ماہی دکھ بندر کی تیری آکھڑ دے فرمائے رو دی بی بی کو خبر ہوئے لے پئیے جد کونین دے والی کونڈیاں کھڑکائیے رو دی بی بی دروازے پہ گئیے اکھے رو دی قیاد رہائیے میں رولی دی کونڈی کئے کھڑکائیے فرمائے اماں جلدی خاطر پیدا تھئی ساری خدائیے ذات محمدی آپ پڑھتے سبحان اللہ مسلمانوں جدہ در کھولیس سامے مدنی دا رخسار ہا جگر بی بی دا باغ بہار ہا جدہ مدنی کو تکے دیئے روخ دے کھلور دا گل نیری وہدی ہے مدنی دے سیرے بھی سنے دی ہے فرمائے جدہ مدنی کوڑی ٹھیس آدھی کریمہ آسان سن دے آئیو قدیم الحدیث غریبان دے ویڑھے بسے دے محمد گالا پڑا پرایا کھلے دے محمد نکھڑ گے کپل وچ ملے دے محمد اسی نے کو کیوں میں مدینہ نہ تھا جتھا دم بدم دیرے لے دے محمد حضور دے رنگے ہوئے جدہ مدنی سی کو اندر میں دیئے حضور کو اندر ونج ملے دیئے ہاتھ جوڑتے عرض کرے دیئے آدھی ماہی عرب دا مان سب دا میرا کریمہ بغیر دسے پڑے وے یا رسول اللہ سیدہ ستے آوہا پلنگ بھی چھئی کھڑی ہو وہا سے جا پڑئی کھڑی ہو وہا صحیح ہوڑ کوئی فکر کرنی آج میرے شان بلندل آج میرے ناز میرے رب کو پسندل آج سارے شہر والے میرے پابندل سیاں حکم دے آج اچھے محل چویسا چوڑوا پلنگ چویسا جے جی شان دا مالکئی او جی سید وچھے سا نیر لڑ گل میرے آقا دے پر میں نے نہیں چھک دی دعوت تیری ورتاواں پلنگ لوگے دے سہاواں میرا دل دے جیری ترٹی سے جو وچھئی پئی میں محمد ہی کو رنگ چلا سبحان اللہ فرمائے بی بی میں اچھا نہیں تھیندا ریشم وچھا مرنال میں تا رنگ چلیدا قدم ٹھیکا مرنال اور جتھا میرا قدم دیویج میں دے اوہو خطا تحت سرا تک رنگیج میں دے مسلمانوں میرے آقا کریم کوئی پلنگ نہیں